پروفیسر محمد عباس مرزا جی، منشا ساجد جی، چیئرمین گڈ وشر پاکستان۔ سب توں پہلاں تے میں شکر گزار ہاں جی منشا ساجد ہوراں دا، جنہاں نے ایہہ تقریب سجا کے سانوں ساریاں دوستاں نوں مہان شخصیات نال ملن دا موقع دتا۔ اوہ مبارکباد دے وی مستحق نیں اس واسطے، اوہ تقریباً 30 ورھیاں توں پنجابی دی وی خدمت کر رہے نیں، پنجاب تے پنجابی دی گل وی کردے نیں، نال نال پنجاب نوں ہرا بھرا وی کرن دی جدوجہد کردے نیں۔ میں گل ہو رہی سی جی آسودگی دی۔ آسودگی تے میں کتاب نہیں پڑھی، لیکن دوستاں کولوں ہن گلاں سن کے ممتاز راشد صاحب دے بارے ایہہ ضرور میرے ذہن چ اک امیج بنیا کہ اوہناں نے زندگی، بھاویں جیویں اسیں سارے لوک اس ملک چ، اس ماحول دے وچ بڑی تلخ تے جیویں وی گزاردے آں، لیکن اوہناں نے آسودگی دا پلڑا نہیں چھڈیا، ہمیشہ خوش و خرم رہے۔ تے ایہو جیہے حالات دے وچ آسودہ رہنا وی بڑی جدوجہد تے دل گردے دا کم ہے۔ بے شک۔ میں اوہناں نوں آسودگی لکھن تے آسودہ رہن تے اوہناں نوں مبارکباد دینا۔ اوہناں دیاں 25، 30 کتاباں چھپن تے وی اوہناں نوں مبارکباد دینا کہ اوہ علم دی شخصیت نیں، علم نال جڑے ہوئے نیں تے علم دے نال ہی رہندے نیں۔ واہ، ماشاءاللہ۔ تے رہی گل پروفیسر مرزا عباس صاحب دی، تے اوہ اک بڑا وڈا ناں پنجابی تے اردو دوواں وچ نیں۔ ایہہ علیحدہ گل ہے کہ اوہناں نے روزی روٹی اردو نال کمائی، لیکن اس کمائی نوں پنجابی تے خرچیا۔ بہت اچھا، بہت اچھا۔ دوسری گل میں سمجھدا کہ مرزا صاحب دا جدوں مقابلہ اردو بمقابلہ پنجابی نال ہویا ہے، تے مرزا صاحب ہمیشہ اپنی ماں بولی پنجابی نال ہی کھلوتے مینوں نظر آئے۔ مرزا صاحب دا جیہڑا سب توں وڈا کم ہے کہ اوہناں دے بیت دی پنجابی وچ بیت لکھ کے بہت وڈا کارنامہ انجام دتا ہے۔ ساڈے پوٹھوہاری وچ چار مصرعیاں نوں بیت کہیا جاندا سی۔ اسیں وی ایہو ہی سمجھدے رہے کہ شاید چار مصرعیاں نوں ہوندا ہے، لیکن مرزا صاحب نے دسیا کہ نہیں، دو مصرعیاں دے وچ بیت کہیا جاندا ہے اور اوہدی مثال قائم کیتی اور ایہدے بانی تے موڈھی قرار پایا، جیہدے تے ایہناں نوں میں مبارکباد پیش کردا۔ دوجی گل کہ میں تھوڑا جیہا اس موقع توں فائدہ اٹھاندے ہوئے اک دو گلاں صرف کرنا چاہنا اپنے مہان دانشوراں نال، کیونکہ تہاڈا ساریاں دا تعلق وی پنجاب نال ہے۔ تسیں وی ایسے پنجاب دھرتی تے جمے ہو، جتھے تسیں اردو لکھدے ہو، تھوڑا جیہا پنجابی ول، اپنی ماں بولی ول وی دھیان دیو۔ اوہدی وجہ ایہہ وے کہ تسیں ساڈے ایتھے پنجاب دے وچ تقریباً اسیں نا بڑا اک نواں پراپاگنڈا جیہا جی اردو، پنجابی کوئی نہیں بولدا اردو، لیکن تسیں پنڈاں چ چلے جاؤ، شہراں چ وی چلے جاؤ، لوکی پنجابی، تہانوں 98% پنجابی بولدے نظر آن گے۔ ایہہ اک علیحدہ گل ہے کہ کجھ اردو سکولاں والے کہہ دیندے نیں کہ تسیں اوتھے بولو، بچہ اوتھے تے بول کے آ جاندا ہے، لیکن جدوں گھر آئے گا، محلے گلی جاندا ہے تے پنجابی بولدا ہے۔ تے ساڈے تقریباً 98% لوک پنجاب وچ پنجابی سمجھدے نیں۔ تے لہٰذا اگر تسیں اینیاں اچھیاں تحریراں، اینیاں سوہنیاں گلاں اگر پنجابی زبان چ لکھو گے، تاں ساڈے پنجاب دا وی بھلا ہوئے گا تے آن والی نسل دا وی بھلا ہوئے گا۔ واہ جی واہ۔ دوجی گل کہ میں نا صرف پنجابی زبان دے متعلق اک دو گلاں کرنا چاہنا کہ جدوں پنجابی دی گل کرو نا، تے لوکاں دے ذہن تاثر آ جاندا جی اسیں اردو نہ اگر بولی، اردو چ گل نہ کیتی تے مینوں جاہل نہ سمجھ لین، ایہہ جاہلاں دی زبان ہے، گاہلاں دی زبان ہے۔ تے دوستو، پنجابی اگر جاہلاں تے گاہلاں دی زبان ہوندی تے بابا فرید، بلھے شاہ، وارث شاہ تے خواجہ غلام فرید دی زبان نوں اسیں جاہلاں تے گاہلاں دی زبان کیویں کہہ سکدے ہاں؟ پنجابی پیاریو، سانوں بہت سارے پنجابیاں نوں نا فکری مغالطیاں چ وی پایا گیا دانستہ طور تے۔ اور ایہہ گل انگریز توں اج توں 175 سال پہلے توں شروع ہوئی اور ہن تک اوہ جاری رہی، جیہدے چ بہت سارے فکری مغالطے نیں۔ مثال دے طور تے جی، انگریزی توں بغیر ترقی نہیں ہو سکدی۔ تسیں اج پوری دنیا دا جائزہ لے لوو، چائنا چ انگریزی نہیں بولی جاندی، رشیا چ انگریزی نہیں بولی جاندی، جاپان چ نہیں بولی جاندی، جرمن چ نہیں بولی جاندی، دنیا دے سینکڑیاں ملکاں چ انگریزی نہیں بولی جاندی اور ترقی کر رہے نیں اوہ۔ صرف سانوں ساڈی زبان توں علیحدہ کرن واسطے ایہہ پروپیگنڈا کیتے گئے۔ فیر ایسے طرح ہی کدے کہہ دین گے کہ پنجابی سکھاں دی زبان اے، معذرت نال، کدے کہہ دین گے جی اردو مذہبی زبان اے۔ مذہب دا رنگ زباناں نوں دینا شروع کر دتا۔ تے میرے دوستاں، سکھ مذہب تے گرو گوبند سنگھ نے 300 سال پہلے اوہنے پنجابی وچ نافذ باقاعدہ کیتا سی۔ اس توں پہلے تے نہیں سی پنجابی چ۔ سکھ مذہب تے 400، 450 سال پہلے پیداوار اے۔ لہٰذا ساڈا پنجابی زبان 5000 سال پہلے وی ہڑپہ چ بولی جاندی سی، ہڑپے دی تہذیب وچ۔ فیر 1100 سال پہلے، 11ویں صدی ہجری چ بابا فرید نے اپنی شاعری لکھ کے ثابت کر دتا کہ اودوں وی اوہ پنجابی سی، سارے موجود سن سارے۔ لہٰذا اس توں قدیم کوئی زبان نہیں ہونی۔ تے خیال آندا کہ کیوں پنجابی نہیں کیتی گئی؟ مختصر گل اے کہ انگریز نے ساڈے تے پابندی اس واسطے لائی سی کہ ساڈے وچ پنجابیاں نے مزاحمت انگریز دے خلاف سب توں زیادہ کیتی سی۔ سب توں زیادہ کیتی۔ ایتھے اج کل ساڈے ایہہ وی اک پروپیگنڈا بڑا اے پاکستان دے وچ، پنجابی مزاحمت نہیں کردے۔ تسی راجے پورس توں لے کے رائے احمد خان کھرل تک ہسٹری پڑھ کے ویکھ لو، مزاحمت اگر ہوئی اے برصغیر تے صرف پنجاب سب توں زیادہ ہوئی اے۔ 1 سال تک انگریز نے قبضہ نہیں سی کیتا۔ لہٰذا میرے دوستاں نال گزارش اے کہ پنجابی زبان نوں وی پروموٹ کیتا جائے، ایہدے لئی لکھیا جائے، ایہدے لئی پڑھیا جائے۔ تے آخر تے میں اپنے اک غزل دے دو شعر صرف۔ حق نہیں ملدا ہاواں نال، حق نہیں ملدا ہاواں نال، کھوہ لو اپنیاں باہواں نال۔ واہ۔ ایہہ دنیا اک منڈی سمجھو، حصہ چک بھراواں نال۔